اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا، فرمایا میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام لب کھولو تو میٹھا جو بولو، ارشاد فرما دیو بفضل اللہ، اللہ دے فضل دے نال، وبرحمتہ اور دی رحمت دے نال، فبذلک فلیفرحوا۔ پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمائے میرے معبود تو سا فرما دیو کہ جدو اللہ دا فضل تے دی رحمت ہو جائے چاہیدہ ایوی کہ تسی جشن مناؤ، ہوا خیر مما یجمعون، فرمایا آج جڑا دنیا دا مال پہ جمع کر دیو، اور یجمعون دی تفسیر کر دیو صوفیاء نے فرمایا جڑی نماز روزہ حج زکاة عمال صالحہ، اللہ فرما دے جو تم میرے فضل تے رحمت آمد جشن نہیں منا رہا تے تیرے سارے اما کیتے عمال تے دولت نلو بہتر ہے کہ میری فضل تے میری رحمت جشن منا لیا۔ اس آیت مبارکہ دا ایک ایک لفظ حضور دی نات ہے۔ آغاز رب تعالیٰ نے ارشاد فرمائے قل، میرے محبوب بولیے۔ قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے نے قل، رب ساڑے نہ گلہ کرے، اسی اپنے رب دی آواز سنیے، اپنے رب دی زبان، اپنے رب دی بولی سنیے، اپنے رب دا لہجہ سنیے، کدے ساڑے نہ ڈائریکٹ بھی گل کرنا تو آوازی وما کان لبشر ان یکلمہ اللہ، اللہ فرماتا ہے میری اشان نہیں کہ میں بندے نہ ڈائریکٹ کلام کراں، ہاں جو میرا کدے اپنی مخلوق نہ گل کرن دا ارادہ بنے میں قل کہہ کے بچ محمد پا لینا۔ یا اللہ کیوں؟ فرمایا میں مخلوق نے دسنا چاہنا کہ میں تو ہاڑے نہ گل کراں تے ڈائریکٹ نہیں کرتا، میں وچ محمد پا لینا، تو سبھی کچھ لینا ہوئے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے، میرے یار دا وسیلہ لے کے آیا جے۔ اللہ بار بار فرما رہے قل، بول میرے محبوبہ، محبت اچھ دل کر دے محبوب بولے تے اسی سنیے، تھوڑا حولا بولو، بار آواز نہیں جانی چاہی دیا جی۔ 20 سال گزر کے منوں بھی خطابت چور منوں داڑھی نہیں سی آئی جو دو میں تقریرہ کرنا، میں اپنے تجربے کی بنا تے کہہ رہے ہیں کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے آج مولوی ٹل لالے میں نہیں بولنا، جڑے بغیر صلاح دے آئے وہ بولو بلا سبحان اللہ، ہاتھ چکے بولو زندہ بندے دی نشانی ہو دی حرکت کر دے، میں نے پتہ لگے میں جون دی جاگ دی قوم میں چو بیٹھا، پہلا تو ساں سورے چاہو گے پھر میں سورے چاہواں گا، اسلام آباد دھرنے تک آواز جاوے اچھا بولو سبحان اللہ، انہوں نے خبر ہو جائے کہ گجرہ والا جنڈیالہ باغ دے سنی سارے ساڑے نال نے، ماشاءاللہ۔ اللہ کریم بار بار فرما رہے کل، کیونکہ محبوب آندہ دل کردہ محبوب بولن تے محب تدیل کردہ میں اپنے محبوب دی گل سونا، ساڑھا بچہ بولے نا تے بچہ دن وچ جتنی بار بولے ماں انہی بار کہہ دیئے صدقے جاواں، ساڑھا بچہ بولے جنی بار بولے باپ انہی باری کہندہ صدقے جاواں، ساڑھا بچہ بولے تے بہنہ کہندیاں بلہاری جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں، جدو آئی نا کملی والے دے بولن دی باری تے بیڑا اممہ حلیمہ دا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتاں و اصیلہ، یہ پہلے الفاظ سن جڑے نبی کریم نے اممہ حلیمہ دے گھر بول دے تے جد حضور بولن دے آئے نا تے او جڑی ماں نے صدقے جانا سی او مکے پہ واسہ دی ہے، او ماں کوئی کوئی نہیں، جڑے باپ نے قربان جانا سی او سر تے کوئی نہیں، تے بلہاری جان والیاں بہنا ہے ہی کوئی نہیں۔ کملی والے پھر رو کے آسمان وال ویکھ کے عرض کی تھی ہن میں بولنا تے واری کون جائے گا، ہن میں بولیا تے صدقے کون جائے گا، میں بولیا تے قربان کون جائے گا، تو آواز سونا تو ایک باری بولتے صحیح تو لب کھولتے صحیح، میں پڑھا قرآن جو تسی آنکھو سبحان اللہ، اللہ نے رجا فرمایا وَقِيلِهِ يَا رَبِّ إِنَّهَا أُولَٰئِكَ قَوْمٌ لَا يُؤْمِنُونَ
لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي پروردگار نے فرمایا کملی والے کی ہویا صدقے جاؤ نہ بھلی ماں کوئی نہیں قربان جاؤ نہ بھلا باپ کوئی نہیں بلہاری جاؤ نہ بھلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیلی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دوویں جگ قربان کر دے تو بول تائیوں گولڑے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من والا اس انوکھے ڈھول تو میرا دل کر دے میں تو ہن میاں محمد بخش دے دربار تے لے چلا جنہیں جنہیں میرے نال چلا اچھا جا بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں تک سوادنا اے مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاوا اینا ساریاں نالو گلا نبی دیوں مٹھیاں اینا سواریاں چیزاں نالو گلا نبی دیوں اللہ بار بار فرما رہے کل بول میرے محبوبہ رب کعبہ دی قسم ایڈا مٹھا بول دا جی او دے وچو دا رب بول دا جی ہاں او دے وچو دا رب بول دا جی مت کوئی شرک دا فتوہ لگا دے میں قرآن پڑھ دے میں گل ذرا سوکھی سمجھے چاہ جاؤے چلو ہونا نہ بولو گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور بولے آج سبحان اللہ بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا اے اپنے اپنے نصیباں دی بات ہے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نا آجے سبحان اللہ یا پہ نکل دی جندے جدے چشک رسول دی لہر او بولے سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیوی حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شام وال جا دے ہوئے کہ کوئی اس طرح دی سرد رات اپنی بیوی نو سردی لگ دے دے کہ حضرت موسیٰ کلیم نے فرما صفورہ تو اتھے بیٹھتے او پہی اگ بال دیئے میں اگ لے کے آیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے فرما صفورہ تو بیٹھتے او اگ بندی میں اگ لے کے آما کلیم ربانی فرما دے جو جو میں اگ دے نیڑے جا رہا میں حیرانہ کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھا تے حیران رہ گئے کہ اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہوئے تے فرما دے میں حیرت زدہ ہو گئے تے اگ ہی نہیں اتا کو نور ہے ہن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اس نور والے حیرت نہ دیکھ رہے قرآن مجید رب تعالیٰ نے فرمایا کہ کول ایک درخت تے او درخت بول پیا درخت بھی جو آباد آئی وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین درخت بھی جو آباد ہے موسیٰ حیران نہ ہو میں تیرا
اللہ پیا بولنا وا جڑے اللہ باغ دے رہنے والے قرب و جوار دی آنے والے ہو جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول